میرے بھائیو میرے دوستو انہیں گھوڑے دی رسی پکڑی گھوڑے تے بیٹھا تے رسی کھچ کے تے زین العابدین والے ویکھیا مسکرایا امام نے فرمایا اوے حسین بن نمیر کیوں پیا مسکراندا ہے حسین بن نمیر کہن لگا زین العابدین لگدا ہے تسا مینوں پہچانیا نہیں امام زین العابدین دیاں اکھاں وچوں آنسو آ گئے تے آپ دی گردن جھک گئی اکھاں بند ہویا فرمایا گزریاں گلاں کیوں پیا یاد کراندا ہے اوے تو کہندا ہے مینوں تساں پہچانیا نہیں اے کیویں ہو سکدا ہے میں تینوں نہ پہچانا تے حسین بن نمیر کہندا ہے کیا تساں مینوں پہچان لیا ہے میں کون ہاں زین العابدین دیاں اکھاں وچوں آنسو آئے رو کے فرمایا اوے تو قاتل علی اکبر دا تیرے دل وچ بغاز انا دے جڑا ظلم کیتا تو کربل وچ مینوں اج توڑی او یاد اوے جو ظلم کیتا تو کربل وچ مینوں اج توڑی او یاد میرا وسدا ویڑا جا کربل وچ تو کیتا جانا شاد شام دے لوکاں نو وی آکھی شبیر زندہ باد حضرت موسیٰ کلیم علیہ السلام حضور نے فرمایا ایک دن حضرت موسیٰ کلیم کوئی دور تے گئے اللہ نال ہم کلام ہوئے عرض کیتی مولا ساری دنیا کہندی اسی عزت والے ہیں تو دس نہ تیرے بندیاں وچ عزت والا کون ہے اللہ نے فرمایا میرے کلیم جد کول بدلہ لین دی طاقت ہوئے اس دے باوجود بھی اگلے نو معاف کرے میری نظر وچ اوہی عزت والا ہے جد کول ایک تھپڑ دے بدلے دو تھپڑ مارن دی طاقت ہوئے ایک پتھر مارن دے بدلے دو پتھر مارن دی طاقت ہوئے لیکن معاف کرے میری نظر وچ اوہی بندہ عزت والا ہوندا ہے جڑا معاف کر دے وے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک محبوب دا پاک نواسا حضرت امام زین العابدین اپنے گھر وچ بیٹھے نے اچانک آپ تے گھر دا دروازہ کھڑکیاں دروازہ کھولیاں تے دروازے تے آن والا کوئی عام نہیں ہے حضرت شہزادہ علی اکبر دا قاتل جدا نام حسین بن نمیر جدو امام زین العابدین نے دروازہ کھولے آنا تے حسین بن نمیر دیا نظرہ پیاں زین العابدین تے جسم تے کب کبھی تاری ہو گئی کہ میں تے انہاں دا نوجوان مارے اسی میں نو مار دین گے امام زین العابدین نے جدو دے جسم تے کب کبھی ویکھی نا مسکرا کے فرمایا گھبرا نہیں اے دروازہ علی المرتضی دا ہے اوے گھبرا نہیں آ جا حسین بن نمیر اندر گیا تے امام زین العابدین نے ٹھنڈا تے مٹھا شربت پلایا شربت پلا کے فرمایا میں اندر جانا وا تیرے واسطے کھانا لے کے آندا وا حضرت زین العابدین اندر گئے تے دیوار نال ٹیک لا کے روئے اکھاں چوں ہنجواں دا سیلاب آیا تے تھوڑی دیر گزری تے حضرت ام رباب کو لایا فرمایا زین العابدین کیوں پیا رونا ہے نہ رو اج تے انج پیا رونا ہے جویں میدان کربلا دے اندر علی اکبر دی لاش نو ویکھ کے رویا سے آپ نے جواب کوئی نہ دیتا تے ام رباب چلدیاں سیدہ زینب کو لایا زینب جاؤ ویکھو نہ زین العابدین پیا روندا ہے حضرت سیدہ زینب آیا گھٹ کے تے زین العابدین سینے نہ لایا فرمایا زین العابدین کیوں پیا رونا ہے اوے ہاتھ چم کے ملکہ جنت دے آکھیا درداں دے سلطان
جن سانگ ماری علی اکبر کو اج ساڈا او مہمانے او کو ویکھ کے مینو یاد آگے او کربل دا میدانے انج پیا لگدے ہونے پیا لیندے او سونے دا سلطانے اللہ اکبر پھپھی جان مینو علی اکبر یاد آ گیا ہے میدان کربلا یاد آ گیا ہے سیدہ زینب نے زین العابدین دا متھا چمیا فرمایا میرے بیٹے انج نہیں رونا کدرے آواز تیری بی بی سغرا دے کان میں چلی گئی نا اے بی بی سغرا کونے اے شہزادہ علی اکبر دی سکی بھیڑے میرے بچیاں بھیڑا کولو بھائیاں دے دکھ نہیں سنے جاندے خبردار اچھا نہ رو جا جا کے حسین بن نمیر نو کہے تو جتنے دن روے گا تیرا کھانا میری پھپھی اپنے ہتھا نال پکائیں گے انہوں جا کے کہے تو میرے علی اکبر دا قاتل ہے تے جا کے کہے میں علی اکبر نو بھی پالے آئے میں تیریاں روٹیاں آپوں پکاواں گی جتنے دن حسین بن نمیر رہیا روٹیاں پہ کھواندے نے تے جدوں جان لگا تے زین العابدین پھپھی نو آکے کہندے نے پھپھی جان او جان لگا جے فرمایا ایویں نہیں جان دینا جا جا کے او دے کولو پوچھنا تیریاں بچیاں کتنیاں نے حسین بن نمیر کہندے مینوں اللہ نے 3 بیٹیاں عطا فرمایا نے میرے بھائیوں میرے دوست سیدہ زینب نے گٹھڑی کھولی 3 جوڑے کڈے اور زین العابدین نے فرمایا جا جا کے 3 جوڑے جا کے حسین بن نمیر دے ہتھاں تے رکھ تے انہوں جا کے کہے 3 جوڑے میں شہزادہ علی اکبر دی دولن واسطے بنائے نہ علی اکبر دولہ بنیا نہ دی دولن آئی تیریاں بچیاں جدو دولن بنن گیاں تے میری طرف انہاں نو تحفہ دیویں میرے بھائیو کپڑے دیتے حسین بن نمیر چلن لگا تے امام زین العابدین نے فرمایا ایویں نہیں جانا 7 میل تک تینو چھوڑ کے آواں گا آپ گھوڑے تے بیٹھے تے چل دیاں 7 میل دا سفر مکمل ہویا فرمایا ہن تو جا میں واپس جاواں گا لیکن میری ایک گل تینو روٹیاں میری پھپھی نے کھلایا تینو کپڑیاں دے تحفے میری پھپھی نے دیتے تے ایک گھوڑا میری طرف تحفہ لے جا تیری سواری دے کم آئے گا میرے بھائیوں میرے دوستو انہیں گھوڑے دی رسی پکڑی گھوڑے تے بیٹھا تے رسی کھچ کے تے زین العابدین والے ویکھیا مسکرایا امام نے فرمایا اوے حسین بن نمیر کیوں پیا مسکراندا ہے حسین بن نمیر کہن لگا زین العابدین لگدا ہے تسا مینوں پہچانیا نہیں امام زین العابدین دیاں اکھاں وچوں آنسو آ گئے تے آپ دی گردن جھک گئی اکھاں بند ہویا فرمایا گزریاں گلاں کیوں پیا یاد کراندا ہے اوے تو کہندا ہے مینوں تسا پہچانیا نہیں اے کیویں ہو سکدا ہے میں تینوں نہ پہچانا تے حسین بن نمیر کہندا ہے کیا تسا مینوں پہچان لیا ہے میں کون ہاں زین العابدین دیاں اکھاں وچوں آنسو آئے رو کے فرمایا اوے تو قاتل علی اکبر دا تیرے دل وچ بغاز انا دے جڑا ظلم کیتا تو کربل وچ مینوں اج توڑی او یادے او جو ظلم کیتا تو کربل وچ
मैनू अज तोड़ी ओ यादे मेरा वसदा वेड़ा जा करबल विच तू कीता जाना शादे शाम दे लोकां नू वी आखी शबीर जिंदाबाद। इमाम ज़ैनुल आबिदीन हुसैन बिन नुमैर कहन लगा जनाब मैं तुहाडे नाल के कीता है, तुसा मेरे नाल के कीता है? फरमाया जो की तू कीता है ओ तेरी तरबियत सी, जो असा कीता है ओ साडी तरबियत सी। हुजूर ने फरमाया जड़ा मुआफ कर देवे ताकत होने दे बावजूद भी अल्लाह ऐसे बंदे नू इज्जत दियां पगड़ियां अता फरमा देवेगा। और ए ज़ैनुल आबिदीन कौन ने? ए मेरे पाक नबी दे ओ नवासे ने। आप फरमांदे ने कि अगर मैं एक महीना न जावा ना ते हजरे अस्वद मेरी ख्वाब विच आंदा है और आके कहंदा है हुजूर अखां तरस गईयां ने, आके अपना दीदार ते करा जाओ ना। आप नमाज पढ़ के मस्जिद नबी चो निकले, एक बंदा गालां देना शुरू होया। जदों पहले आप तेज पे चलते सन, कन्ना च गालां दियां आवाज़ां आईयां ते आहिस्ता चलना शुरू कर दिता। ओ गालां पे करदे आप चलदे पे जांदे ने। चलदियां चलदियां घर करीब आया। आपने फरमाया कोई और भी गल करनी आ कर ले, मेरा घर करीब आ गया है। बच्चियां ने सुन लिया, नाराज हो जाणगे और फरमाया ए ते तू ओ गल्लां पिया करदे जड़े तैनू पता ने, मेरे अंदर ते और बड़ियां गल्लां पाईयां जांदियां ने। ए ज़ैनुल आबिदीन जी आज जी है। इमाम ज़ैनुल आबिदीन अंदर गए, एक शहद दी बोतल लेके आए, एक सिरके दी बोतल लेके आए और 5 किलो खजूरा लेके आए, उदे हाथ ते रखियां। ओ गालां कड्डण वाला कहंदा ज़ैनुल आबिदीन मैं तुहाडे नाल के कीता है, तुसा मेरे नाल के कीता है? फरमाया ए मेरी तरफों तोहफा है, ओए जो तू कर रहा था वो तेरा किरदार था, जो मैंने किया है ये मेरा किरदार है। फरमाया असा असा अपने दादा अलीउल मुर्तजा को सुनिया सी कि बेटा जड़ा दरवाजे ते आए खाली नहीं मुड़ना चाहिए। मेरे भाइयों मेरे दोस्तों आने वाले दियां अखां चों आंसू निकल आए, रो के कहंदा है जनाब मैं अलीउल मुर्तजा नू नहीं वेखिया, मैं हसन मुज्तबा नू नहीं वेखिया, हुसैन नू नहीं वेखिया। अगर तुहाडा अखलाक के वे तुहाडे बड़ियां दे अखलाक दा आलम के होएगा। मैं लानत भेजदा वां उदे ते जिन्हें मैनू भेजिया सी के जाके ज़ैनुल आबिदीन नू गालां कढ के आ। मैनू ते हुण पता चलिया है अगर इस कायनात दे अंदर किसे दे कसीदे पढ़ने चाहिए ने ते आले मुहम्मद दे पढ़ने चाहिए ने, क्योंकि तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा। कोई लब चुप नहीं रहना चाहिए, सारे बोलो तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का, तू है ऐने नूर तेरा सब घराना नूर का, तू है ऐने नूर तेरा बोलो सब घराना। और नारियों का दौर था, दिल जल रहा था नूर का, तुझको देखा हो गया बोलो ठंडा कलेजा नूर का। सुबह तैबा में हुई बटता है बाड़ा नूर का, सदका लेने नूर का आया है
تارا لب کھولو مسکرا کے بولو صدقہ لینے نور کا آیا ہے تارا لیکن میاں صاحب فرماندے نے آل نبی اولاد علی دی تے سیرت شکل اونا دی آل نبی اولاد علی دی تے سیرت شکل اونا دی نام لیو لکھ پاپ نہ رہنے تے میل اندر دی جان دی